بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج بدھ دا دن ہے، 28 تاریخ ہے، 28 تاریخ ہے، بدھ دا دن ہے، کیونکہ اگے پہلے سبز منڈی سی، کیونکہ سبز منڈی بہت جیہڑا نا تیز ہے سودے اج کل۔ تے ہن آ گئے انشاءاللہ فروٹ منڈی۔ فروٹ منڈی تہانوں پتہ ہے کہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا تہانوں ریٹ دسی دین کہ ایس ریٹ جیہڑا نا، نال تہانوں دکان وی دسی دا کہ ایس دکان دے اگے سودا پیا ہوندا کہ بھئی چنگے چنگے سودے خریدنے ہن نا، تے فیر دکاناں آلے مسئلہ کرو کہ جتھے دکاناں ہن نا کہ کوئی گارنٹی وی تھوڑی جیہی دے دے، ٹھیک ہے نا؟ اوتھے آیا کرو، تہانوں اگلا کوئی 10-20 رعایت وی کرن کہ فیر اوہناں نوں پتہ ہووے کہ یار ساڈے کول گاہک آندا ہے، ٹھیک ہے نا؟ ساڈی کوشش ہونی چاہیدی کہ جتھے اسی دسنے آں نا، کوشش کیتی کرو، اوتھے آیا کرو، کیونکہ اوہ نال سانوں گارنٹی اس چیز دی دیندے کہ واقعی ایہہ چیز ہے، مال ہے۔ تے امب دا اسی پہلے پچھاں گے کہ السلام علیکم بزرگ، بہت زیادہ سی نا، تے رنگ نہیں آ رہے۔ ایہہ کنے دی پیٹی سر؟ ایہہ پیٹی بھاجی 1450۔ 1450 دی۔ 10 کلو وزن ہوئے گا؟ ہاں، تقریباً 10 کلو۔ 10 کلو وزن ہے جی، سندھڑی ہے، لیکن اوہ اونا ٹاپ کلاس نہیں ہے، باقی کلر جیہڑا نا دوم ہے، ٹھیک ہے نا؟ لیکن اصل چیز ویکھی جاندی کلر نوں، وڈی نہیں ویکھی جاندی چیز۔ چیز اوہ ہوندی کہ جیہڑا ذائقہ دیوے، بھاویں چیز چھوٹی وی ہووے، لیکن چیز اوہ ویکھی جاندی کہ جیندا ذائقہ ہووے اور چیز چنگی ہووے، ٹھیک ہے نا؟ تسی ویکھ لو، پوری پیٹی دی پیٹی اوہناں نے تقریباً دو دانے اسی چک کے وی دکھا دینے کہ تھلے تک جیہڑا نا اکو جیہے دانے پین، برابر دے دانے ہوون تے اوہ مزہ آندا سوہنے۔ حاجی صاحب، کیہڑی دکان دے اگے بیٹھے ہوئے جے؟ 31 نمبر۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ ماشاءاللہ تسی آیا کرو دکاناں والیاں کول، کوشش کیتی کرو دکاناں والیاں کول آیا کرو۔ اگر تسی جے لٹین والیاں کول جانا تے فیر تہاڈی مرضی دی گل ہے، بھاویں جتھے جاؤ، کیونکہ جیہڑے گارنٹی نال سودا دیندے نا، اوہ اکثر دکاناں دے اگے جنہاں دے پکے اڈے ہوندے نا، اوہ بیٹھے ہوندے، اوہ دیندے ایہہ جیہے سودے۔ ماشاءاللہ چیری ویکھو، ہن ویکھو جیویں پورا آلو بخارا ہے نا، آلو بخارے جیہڑی چیری ہے، ہیں۔ اجے ہن چیری شروع تاں اصل ہونی ہوئی ہے، ایندا ہن ہی مزہ آونا چیری دا۔ سر جی، ایہہ کنے دا ڈبہ ہے؟ اوہدے؟ اچھا، اچھا، اچھا۔ لالا، ایہہ کنے دا ڈبہ ہے؟ ایہہ والے۔ ایہہ چیری نہیں وکھائی۔ 300 دا، 250 دا۔ کیا بات ہے یار، واقعی چیری ہے، حقیقت ہے۔ پنج ڈبے کنے دے؟ 1500 دے ہو گئے سر؟ 1400، 1350، 13۔ اچھا، 1400، 1350 دے۔ صدی کتھوں لے آیا؟ امری ہے، امری کی ریٹ ہے؟ ریٹ ہے 4200 روپیہ۔ تہاڈا بھلا ہووے۔ آہ تیرا اڈا مشہور ہے مال نوں، ایہہ خاص کر ایندے نوں، دوسرے نوں، سیب نوں، کیونکہ ایتھے جدوں آں تیرا وڈا بھرا لاندا ہوندا، پتہ لگدا ہوندا مینوں۔ ہاں۔ السلام علیکم۔ 800، 750، 900۔ سر، تن تہواں کنے دا ہے؟ تے دو۔ اک 800 روپے دا وے، اک 750 روپے دا وے، اک 900 روپے دا۔ اچھا، ٹھیک ہے سر۔ سر جی، دکان نمبر کیہڑی دے اگے تسی بیٹھے نیں؟ اپنی لوکیشن تاں لازمی دسی کرو۔ 29 نمبر دکان تے، 29 نمبر دکان تے۔ یعنی کہ کئی لوک پتہ کی کہندے نیں؟ میری گل سنو، کئی لوک کہندے نیں کہ یار جدوں سودا دیندے آ نا، جیہڑی تھلے والیاں تہواں ہوندیاں نیں، اوہ بالکل بیکار ہوندیاں۔ اوہ پچھے بھیڑی یکی جیہڑی کردے، اسی نہیں کردے، اسی اتھوں 150 روپے کمانے، کنے 50 روپے لبھدے، لٹیاں بھرنیاں۔ صحیح گل۔ ٹھیک ہے، اساں ساری 50 روپے نقد دی کمائی کرنی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ پچھوں جیہڑی بھرائی کردے نا، پچھوں ساڈے کولوں ہی بھرائی۔ جیہڑا اوہ ذرا VIP پیا اوہ۔ کوئی چیز نہیں، کوئی چکر نہیں، VIP اوہ صرف ناں دے VIP ہوندے نیں۔ اچھا، ٹھیک ہو گیا، مہربانی۔ دیکھو جی، اسی تہانوں جیہڑا نا لوکیشن وی دس دیندے، کوشش کری دی لوکیشن وی دسی دی اور دکان نمبر دسی دا کہ بھئی ایہہ دکان نمبر تے آؤ۔ اک نمبر ہوئے گا۔ دیکھو نا، جنہاں نے، سن، آواز سنی، آواز سنی، کی کہہ رہے نیں کہ پٹھا کھول کے۔ کیسے سی؟ نمبر ہوئے گا۔ آیا نا؟ انج دے ہوندا ای سندھڑ۔ ایہہ دو پیٹیاں لائیاں؟ ہاں جی، ایہہ دو پیٹیاں، انج دا سندھڑ ہوندا نہیں۔ لالا، کنا پیٹی دا کی ریٹ ہے؟ پیٹی بھائی، بھائی، نال ایہناں تصویر آوے، خالی امباں دی نہ رکھو۔ لا میری جان، 100 روپے دی ہے ایہہ پیٹی، ٹھیک ہے نا؟ 2300 روپے دی۔ فی الحال چنگا امب، جیہڑا ستھرا امب ہے نا، ایدوں جیہڑا اچھا ہے، اوہدا پتہ نہیں اجے ریٹ the, کیونکہ اوہدے کول گیا ہی نہیں ہے۔ لالا، کنے دے تن؟ 1350 دے تن ڈبے۔ ایہہ آڑو تاں ماشاءاللہ، آڑو تن تہواں لالا؟ کنے دا سر؟ 900 روپے دا تن تہواں۔ اج 1300، 1400 روپے آئی تے کیا نہیں خریدا ہے؟ خریدن گے یار، کھیرے دا۔ خریدن گے۔ آئٹماں بڑیاں آئیاں ہوئیاں نا، تاں واسطے لوکی تھوڑا جیہا آسے پاسے۔ فیر اک چیز نہیں نا لینی، جس بندے نے ریڑھی لاونی نا، اوہنے کہنا ست اٹھ آئٹماں پا لئیے۔ ایہہ گل ہے نا، اوہو جیہا ہوندا ہے، کیونکہ بالکل چھوٹا چھوٹا ہوندا ہے۔ ویسے وی ایہہ ضروری والا امب ہوندا ہے، لیکن ایہدا ریٹ۔ لالا، سارنی کنے دا ہے؟ کنے دا؟ 1100 دا۔ ایہہ تھوڑا ماٹھا امب ہے نا، ایڈا چنگا نہیں ہے ایہہ وی اوڈا زیادہ۔ وکدا ہے 2400، 2500 دا۔ جیہڑا ایہہ توں تھوڑا جیہا موٹا ہیگا، 2400، 2500 دا وکدا پیا۔ کیا ہے؟ سندھڑی ہے 1800 روپے۔ ایہہ وی نارمل ہے، ایڈا زیادہ اچھا نہیں ہے جیہڑا نا، یعنی نارمل جیہڑا ہوندا نا، اوہ وکدا پیا۔ 500 دے دو۔ کی؟ 500 دے دو۔ 500 دیاں دو۔ ماشاءاللہ جی، لاہور منڈی وچ نا ایس ٹائم اک نواں تحفہ وی آ گیا، جیندا ناں ہے لیچی، ٹھیک ہے نا۔ ایہدا ریٹ we پچھاں گے، نال دکان نمبر وی پچھاں گے، اڈا وی پچھاں گے، پچھ کے تہانوں دساں گے۔ تے آ جاؤ ذرا، جیہڑے شوقین لوک ہن اوہ ہی آن گے، دوسرے تاں نہیں آن گے، کیونکہ شوقیناں۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، پہلے تاں اڈا نمبر دسو نا، دکان نمبر یا اڈا نمبر؟ دکان نمبر 29۔ اچھا جی۔ اڈا نمبر 11۔ اڈا نمبر 11، دکان نمبر 29۔ سر، ایہہ کنے the S time cotton دے رہے ہو؟ ایہہ دے رہے ہاں 7500 دا۔ 7500 دا۔ کنا کو وزن ہوئے گا حاجی صاحب؟ 10 توں 10.5 کلو لیچی۔ کنے دا کلو پے گیا سر؟ لاؤ فیر حساب کرو۔ کنے دا؟ 7500 دا ہے۔ 10 کلو، 10 کلو۔ 750 نوں کلو ایس ٹائم جیہڑا نا لیچی پے رہی ہے۔ اڈا وی تہانوں دس دتا ہے، دکان نمبر وی دس دتی۔ آ جاؤ ذرا مہربانی کر کے تے لیچی نال وی دو ہتھ لے لو ہن، کیونکہ سارے سودے آ گئے۔ فون نمبر تے دے لو۔ حاجی صاحب، فون نمبر وی دس دیو، کسے نے ریٹ we پچھنا ہوئے تہاڈے کول پچھ سکدا ہے۔ 0300 940 4298۔ اک سائیڈ تے بولی ہو رہی خربوزے دی، ٹھیک ہے نا؟ موسمی چونسا۔ موسمی چونسا؟ ایہہ موسمی چونسے نوں ایہو جیہی کیوں ضروری پے گئی؟ ایہہ ایہہ ہوا دی وجہ توں، ہوا دی وجہ توں۔ کنے دی موسمی چونسا؟ ایہہ 1500 روپے۔ بالکل چھوٹا چھوٹا ہے۔ میں کل اوہ تے پنج دا، 4000 اوہ دسدا پیا میں چونسے دا، توں 1500 دسدا پیا۔ اوہ چونسا نہیں ہونا، ایہہ کسے کسے ٹائم دے۔ بھائی جان، اوہ نامی گرامی بندے نیں جنہاں کول چونسا آیا ہے۔ انور لٹور 6000 نوں اوہنے دسیا۔ قسمت والے بندے کول اس ٹائم چونسا آیا تے نہیں ہونا۔ بھائی، اوہدے کول اکو پیٹی آئی، لیکن اوہنے 4000 روپیہ ریٹ دسیا سی۔ لٹور 6000 دا۔ لٹور 6000 دا۔ جی شیرا! ماشاءاللہ جی، اج کل تہانوں پتہ ہے کہ پپیتا بہت شارٹ ہویا جیہڑا نا، پپیتے دا جیہڑا نا ریٹ we ہے وی بالکل چھوٹا چھوٹا، لیکن پتہ نہیں ایتکی کی گل ہے، فصل نہیں پپیتے۔ سر، کی گل ہے، ایتکی فصل دا کوئی مسئلہ رہیا ہے پپیتے دا یا کی چکر ہو گیا سی؟ بھائی صاحب، یہ 1500 روپے دھڑی ہے، اس کے بڑے فائدے ہیں۔ یہ اصل کراچی والا پپیتا، بیج والا، یہ جو ہے نا، بڑا اس کے فائدے ہیں۔ نہیں، ایتکی پپیتا بڑا گھٹ آیا ہے، فصل گھٹ سی کی چ؟ فصل گھٹ ہے اس کے پپیتے کی۔ ٹھیک ہو گیا۔ ایتکی ویکھو نا، فصل گھٹ ہیگی، تاں واسطے جیہڑا نا پپیتا جیہڑا نا، ایتکی ہن آڑو ویکھو کنا ہے نا، نہیں تے پچھلی واری ایہو ہی 1300، 1400 توں تھلے نہیں آئی پیٹی۔ ایتکی آڑو ہے تے ایتکی 800، 900 وی ہے، 1000 وی ہے، یعنی کہ مختلف ریٹ ہے۔ چیری the rate we جیہڑا نا، تہانوں اسی روزانہ دی بنیاد تے دسنے آں کہ 2000 توں لے کے 1500، 1600، 1700 تک پنج ڈبیاں جیہڑیاں نے چیری دیاں جیہڑیاں نے، اوہ مختلف ریٹ ہن۔ مختلف علاقیاں دیاں چیزاں ہوندیاں نے، اوہناں دا وی جیہڑا نا بڑا اثر ہوندا ہے کہ ایس علاقے دی اچھی چیز ہے، ایس علاقے دی بری چیز ہے۔ ماشاءاللہ، ویکھ لو، سارے سیمپل لگے پئے۔ ٹھیک ہے نا، جیویں ڈبے ہن، پیٹی ہے، یا چھوٹے ڈبے ہن، ایہہ اوہناں نے صرف سیمپل لا کے رکھے نیں۔ لوک آ کے ویہندے، لوک آ کے ویہندے نیں، فیر اوہ لین گے۔ کوشش کراں گے تہانوں بولی تے، تے اگر بولی تے اوہناں سانوں بنان دتے نا، تے فیر انشاءاللہ جو کوشش کراں گے بولی دی۔ بابا جی، ایہناں دی بولی ہونی اے؟ ایہہ ہو گئی اے جی بولی۔ ہو گئی اے ایہناں دی؟ ایہہ لے لیا جی 650 روپے دا، 20 روپے نال لگ گیا، ایہہ 670 روپے چ ہویا۔ تن ڈبے؟ تن؟ ایہہ 16 ڈبے نیں۔ تن ڈبیاں دی ہوندی اے۔ ایہہ ایسا پچھو کہ تن دانے۔ اچھا۔ چلیا، چلیا، بول کلان والے، بول کلان والے، بول کلان والے۔ اے وی آئی پی لچا۔ وی آئی پی اے، وی آئی پی اے۔ بنڈل ہی لکا بس۔ یعنی او دے، آ پچھلی لائن بچا ساری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ایہہ آلو بخارے دی بولی اے، ٹھیک اے نا؟ آلو بخارے دی بولی اسی تہانوں دکھا رہے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ بول کے، بول کے۔ ہاں جی۔ بول کے۔ عثمان۔ اے نون دے 12، اک اوہ وی بھیج۔ عثمان۔ اے نون دے 12 ویکھیا نہیں، بھیج۔ پرچی جیہڑا لے آؤندا دے رہی۔ جیہڑا کوئی صحیح ہوئے گا تے تہانوں دساں گے بھئی ایہہ جیہڑا نا ودھیا آئٹم ہے، ایندا ریٹ وی جیہڑا ہے نا۔ آ ویکھ دیسی پیا نا، دیسی کلر ہے، کڈا پیارا۔ لالا، دیسی کنے دی پیٹی؟ 1300 دی۔ اچھا سر جی، اجے پکوائی نہیں صحیح امب دے، کی گل ہے؟ پکدا صحیح نہیں پھر جیویں جیویں۔ ہیں؟ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جیہڑا نا سکا ہی ہے، ہور پانی پایا ایہدے چ، پانی پایا ایہدے چ۔ کی پتہ اوہ آہندے پئے شربت ہی ایتھے بنا کے سانوں دیندے پئے۔ ہاں جی، ہاں جی، بالکل اسے طرح ہی ہے۔ شربت پلائی جا رہا۔ شربت وی ایتھے دا ہی بندا وا۔ صحیح گل ہے، گل حقیقت ہے۔ ایہدے نال دا نہیں ملے گا۔ اج the rate ہے نا، اج the rate 1400، 1500، 1300، ایہہ مختلف ریٹ ہے۔ کوئی ایہہ نہیں ہے بھئی جیہڑا نا تسی کہو بھئی اج مہنگا، کیونکہ صبح صبح ایہہ گل کہندے پئے سی بھئی صبح صبح مہنگا سی، اکے فیر جیہڑا نہیں اکے واری تھلے آ گیا ریٹ۔ بہترین، بہترین۔ دیکھو، ایہناں نے باہر کڈھ کے کیوں رکھے ہوندے نیں؟ ایہدی وجہ ایہو ہی ہوندی ہے باہر کڈھ کے رکھن دی کہ بھئی گاہک مطمئن ہووے، گاہک نوں پتہ ہووے کہ بھئی پٹھی کھولو، سدھی کھولو، تہانوں پیٹی برابر دی ملے گی۔ ایہدے وچ ایہہ نہیں ہوئے گا کہ کوئی وچ وادھا گھاٹا ہوئے گا۔ لیکن جنہاں نے دو نمبر کم کرنا ہوندا نا، اوہ پیٹی تہانوں دیکھن نہیں دین گے، بالکل وی نہیں ویکھن دین گے، ہتھ وی نہیں لان دین گے۔ تے جنہاں نے ویچنی ہوندی، اپنی ایمانداری نال ٹھیک سودا دینا ہوندا، اپنی گاہکی بناونی ہوندی، اوہناں نے تہانوں کہنا پٹھی ویکھو، سدھی ویکھو، جس طریقے دل کرے جیہڑا نا چیز نوں ویکھ کے تے فیر سودا لو۔ ایہناں بندیاں کول میں اکثر آنا، روزانہ آنا، روزانہ دی بنیاد تے ایہناں بندیاں کول آنا۔ لیکن اوہ کہندے آ کہ پٹھی کھولو، پہلے پٹھی کھولو۔ پٹھی دا مطلب ہوندا ہے کہ کئی لوک کلیم کردے نیں کہ یار جیہڑی تھلے والی تہہ ہوندی نا، اوہ بالکل بیکار ہوندی، اوہ کسے نہ کم دی ہوندی۔ لیکن اوہ کہندے نیں کہ پہلے پٹھی کھولو، بعد تے سدھی۔ اوہناں باہر وی آڑو لائے ہوندے نیں، ٹھیک ہے نا، لیکن اوہناں پوری محنت کیتی ہوئی۔ سر، کنے دی پیٹی ہے؟ کل the rate, کل نال کوئی اج ہے تھلے یا نہیں؟ میں ویچ رہیا 800، 20، 30 دا 850۔ ڈبل تہہ؟ ایہہ تن تہواں۔ تن تہواں۔ تن تہواں۔ یعنی 4.5 کلو ہوندا وزن؟ نہیں، 5 کلو ہوندا۔ چلو 5 لا لو، 4.75 ایتھے ہی ہوندا ہے، زیادہ نہیں ہوندا۔ اج بازار تیز ہے تھوڑا۔ اج بازار تیز ہے، اج سبزیاں وی بہت تیز ہے۔ ہاں جی۔ اج سبزیاں وی بہت تیز ہے۔ انشاءاللہ جی، ایہناں ویراں دے کول روزانہ دی بنیاد تے اسی آنے آں۔ ماشاءاللہ ساڈے نال بہت تعاون کردے، بہت اچھے اور بہت اچھے انسان ہیں۔ ٹھیک ہے یار۔ کیوں ایندی تیاری کیوں اس طریقے دی؟ ویکھیں نا، اینوں بالکل ایں جروڑیاں ہی جروڑیاں۔ ہوا نال ہو جاندی اے، ہوا نال۔ ہوا نال صحیح طریقے تے، صحیح اتے کوئی تپڑ تپڑ پایا کرو نا جدوں۔ پائیے تے فیر خراب ہو جاندی اے۔ ہوا لائی۔ اوئے، اوہ کہندا اوہدے اپنے تے تپڑ پئے۔ ویکھو، ایہہ اجے صحیح نہیں پک رہیا، اجے جیہڑا نا صحیح تیار نہیں ہو رہیا، پتہ نہیں کی مسئلہ، اجے صحیح نہیں تیار ہو رہیا۔ کیونکہ دیکھو نا، سارا جنا وی ہے نا، سارے نوں جروڑی پئی ہوئی۔ اینوں ہوا یا کہ ایہو جیہا مسئلہ ہو گیا، جیہڑی گل اوہ جیہڑا نا صحیح نہیں اجے پک رہیا۔ سستا ہو گیا۔ ایہہ میری خرمانی، میری خرمانی آپ نہیں اوہ بیٹھا کہ ریٹ پچھ لئیے اسی۔ جی فی الحال جیہڑا نا لگے ہوئے نیں، سیمپل لگے ہوئے نیں، ویکھو سارے سیمپل لگے ہوئے، ٹوٹل سیمپل لگے ہوئے۔ لیکن ایہہ بولی تے پتہ لگے گا، بولی تے کہ بولی کی ریٹ وکدی، ٹھیک ہے نا؟ ایویں تاں ریٹ دسدے نہیں۔ ہاں، اسی صرف پھڑیے کول پچھ سکنے آں۔ اسی صرف پھڑیے کول پچھ سکنے آں کہ کنے کنے دے ایہہ تسی ویچ رہے جے، ٹھیک ہے نا؟ کیونکہ اوہناں توں بولی تے لینے، بولی تے لے کے فیر اگے جیہڑا نا ریٹ the پتہ لگدا بھئی کی ریٹ وکدا پیا۔ بس اسی صرف پھڑیاں کول پچھ سکنے آں، جیہڑے پھڑیاں لا کے بیٹھے ہوئے نیں، اوہناں کول صرف اسی پچھ سکنے آں بھئی کنے کنے دی اس ٹائم جیہڑا نا ویک، اوہ سانوں دس دیندے نیں بھئی تن تہواں اینے دا ہے، دو تہواں اینے دا ہے۔ بس اوہ صرف سانوں، یا سنگل تہہ وی کنے دا ہیگا اس ٹائم۔ کیونکہ فی الحال صرف اوہناں سیمپل لا کے رکھے ہوئے، عوام ویہندی۔